اج بندیاں دی آکڑ ختم نہیں ہوندی، اج بندیاں دی مغروری ختم نہیں ہوندی، بندیاں دی گردن دے وچ سریا پیدا ہو گیا، بندے جھکنا برداشت نہیں کردے، یار یار نو راضی کرنا برداشت نہیں کردا، رشتہ داراں دی قدر کرنا نہیں چاہندا، چند پیسے تے گڈی تے بینک بیلنس آ جاوے رشتہ داراں نالوں خطا تلقی ہو جاندی ہے۔ آنا میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے، حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے نے، پاک حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر رہے نے، فرمایا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا تین خوبیاں ایسیاں نے، تین خوبیاں، تین عادتاں، تین خامیاں ہیں، تین صفتاں ایسیاں نے، تین خوبیاں ایسیاں نے جس بندے دے اندر پیدا ہو جان، آمینہ دے لال نے فرمایا اللہ ان دا حساب آسان فرما دے گا، میرا رب انہوں جنت عطا فرما دے گا۔ سامعین کرام کیڑیاں کیڑیاں تین عادتاں نے، کیڑے کیڑے تین عمل نے، کیڑے کیڑے تین مسلمانوں صفتاں نے جڑیاں بندے دے اندر پیدا ہو جان، آمینہ دے لال نے فرمایا میرا اللہ انہوں جنت عطا فرما دیندا ہے۔ سونیاں عادتاں تے ذرا دسو کیڑیاں عادتاں تے خوبیاں تے صفتاں نے، آمینہ دے لال نے فرمایا پہلی عادت وے جڑا تانوں کوئی چیز بھی نہ دے وے تسی پھر بھی انہوں چیزاں عطا کیتا کرو۔ پہلی عادت تانوں بندہ کوئی چیز ہی نہیں دیندا، اوکھے وقت تواڈے کام نہیں آوندا، تواڈی ضرورت پوری نہیں کردا، رسول اللہ نے فرمایا تسی موڑ بھی ہوندے تو مکھ نہ موڑیا جے، وہ تانوں نہیں دیندا تسی انہوں پھر بھی عطا کرو۔ پہلی عادت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوسرا طریقہ کہہ رہے، آمینہ دے لال نے فرمایا پہلا طریقہ جیڑا تواڈے اوکھے وقت کم نہیں ہوندا، تواڈی ضرورت پوری نہیں کردا، تانوں کوئی چیز عطا نہیں کردا، پھر بھی جدوں اوندے تے اوکھا ویلا آوے انہوں کلیا نہ چھڑیا جے، تواڈا رشتہ دار پریشان ہوے اون دی پریشانی دور کریا جے، آمینہ دے لال نے فرمایا ہے دوسرا طریقہ ہے جیڑا تواڈے نالوں تعلق ختم کر دے وے، رشتہ داری ختم کر دے وے، جڑا تواڈے نالوں سلام دعا ختم کر دے وے تسی پھر بھی اون دے نال تعلق جوڑ کے رکھیا جے، جڑا تعلق تواڈے نالوں توڑ دے وے اے نہ آکھیا جی او نہیں بولدا تے میں کیوں بولا، اے نہ آکھیا جی اس میسج نہیں کیتا میں کیوں کرا، اے نہ آکھیا جی او کال کر کے حال چال نہیں پوچھدا میں کیوں پوچھا، اے نہ آکھیا جی او تے میرا آیا کدی نہیں میں اون دل کیوں جاواں، اے نہ آکھیا جی اس مینوں کدی اپنے وقت یاد نہیں کیتا میں کیوں کرا ہے، اے نہ آکھیا جی وہ میں بیمار ہویا تے پوچھن نہیں آیا میں کیوں پوچھن جاواں، اے نہ آکھیا جی میرے بیٹے دی شادی تے نہیں آیا میں ان دے بیٹے دی شادی تے کیوں جاواں، اے نہ آکھیا جی جدوں ساڈے الفوتگی دا کوئی مسئلہ بنیا ہے وہ نہیں آیا تے اج میں کیوں جاواں، آمینہ دے لال نے فرمایا نا نا تواڈے نبی دی اے تربیت نہیں، میں پاک نبی فرما رہا ہاں جڑا تواڈے نالوں تعلق توڑ دے وے تسی پھر بھی تعلق جوڑ کے رکھیا جے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیسری خوبی کیڑی ہے، تیسری عادت کیڑی ہے، تیسری تواڈی سے کی صفت کیڑی ہے جن دے بدلے اللہ جنت عطا فرمائے گا، تے آمینہ دے لال نے فرمایا جڑا تواڈے نال ظلم زیادتی کرے اون دے بدلے وچ اون دے تے ظلم نہ کریا جے، جڑا تواڈے نال دھوکھا کرے اون دے نال بدلے وچ دھوکھا نہ کریا جے، جڑا تواڈے نال فراڈ کرے اون دے نال فراڈ نہ کریا جے، جڑا تواڈے نال دو نمبری کرے اون دے نال بدلے وچ دو نمبری نہ کریا جے، جڑا تواڈے نال دھوکا تے فراڈ تے زیادتی کردا ہے اونوں معاف کر دیا جے۔ میں دوبارہ اپنا جملہ دہرانا چاہنا وا، پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت ابو ہریرہ روایت کرنے والے نے، جس بندے دے اندر تین عادتاں تین خوبیاں موجود ہون اللہ اوندا قیامت نو حساب آسان فرما دے گا، بدلے دے اندر انہوں جنت عطا فرما دے گا۔ مسلمانوں پاک نبی نے فرمایا جڑا تواڈے تو تعلق توڑ دے وے اون دے نال تسی جوڑ کے رکھیا جے، جڑا تانوں کچھ بھی نہیں دیندا تسی پھر بھی اون دیاں ضرورتاں پوریاں کریا جے، جڑا تواڈے تے ظلم کرے بدلے وچ اون دے تے ظلم نہ
کریا جو نو معاف کر دیا جے سونے اے تین عادتاں جن دے اندر پائیاں جان اونوں کی ملے گا میرے آمینہ دے لال نے فرمایا کل قیامت نو میرا رب اس بندے نو جنت عطا فرما دے گا اللہ اکبر کبیرہ جدو تین عادتاں آمینہ دے لال نے بیان فرمایا حضرت ابو ہریرہ سن دے پہلے تے صحابی رسول نے عرض کر دے نے مدینے والے لاڑے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے میں ابو ہریرہ جے تینے کم کرا جڑا میرے تے ظلم کرے میں انہوں معاف کر دے جڑا میرے نال تلک توڑے میں جوڑ کے رکھا جڑا میری ضرورت دے اوکھے وقت کام نہ ہوئے میں پھر بھی ان دا ساتھ نہ چھوڑا ہے سونے آج میں تینے کام کرا تے میں نو کی ملے گا آمینہ دلال نے فرمایا ابو ہریرہ جے تین کام تو کرے گا کل قیامت نو میرا رب تینو جنت چے داخلہ عطا فرمائے گا اللہ اکبر تینے کام بندہ کر لوے آج بندیاں دی میں نہیں مردی آکڑ ختم نہیں ہوندی غرور تے تکبر ختم نہیں ہوندا تے پھر بدلے چ لبدا بھی کچھ نہیں رسول اللہ کیسی پیاری تربیت فرما رہے نے اپنی امت نو فتنے فساد تو بچا رہے نے اپنی امت نو رشتہ داریاں تے تعلق ٹوٹن تو بچا رہے نے رسول اللہ نے فرمایا تین کام کرو اے تین کام تسی کر لو گے صبر کر لو گے بدلے دے اندر اللہ تانوں جنت عطا فرما دے گا اے گردن دا سریا ختم کرو رشتہ داراں دی ناراضگیاں ختم کر کے تے رشتہ داراں رشتہ داریاں بحال رکھو